ابراہیم دا واقعہ پوری قوم نوں ہلان واسطے کافی اے، لیکن شاید جیہڑا اپنا اجتماعی ضمیر اے نا، اوہ اینا کوئی تھک چکیا اے، اینا کوئی بے بس ہو چکیا اے کہ صرف اور صرف چند گھنٹے تاں آپاں غصہ کردے آں، اس توں بعد اپنی زندگی معمول تے آ جاندی اے۔ لیکن سوچن والی گل ایہہ اے کہ کی آپاں ایسے پاکستان دے عادی ہو چکے آں جتھے بچے جیہڑے نیں اوہ گٹراں دے وچ ڈگدے نیں اور صرف اور صرف بیانات دے کے، اگے چار پنج مائیک رکھ کے تے چلو جی کم ہو گیا ساڈا۔ ایہدی فاؤنڈیشن پتہ کی کہندی اے؟ ایہدی فاؤنڈیشن دے مطابق 2025 دے وچ ہن تک 23 لوک، 23 توں زیادہ وی کوٹ کیتے جا رہے نیں۔ جی ہاں، کھلے مین ہولز دے وچ، نالیاں دے وچ گر کے جیہڑا نا اوہ اپنی جان دی بازی ہار جاندے اے۔ اور ایہہ کوئی چھوٹا نمبر نہیں ہیگا۔ ایہہ نمبر نہیں ہے کہ بھئی اینے لوک چلے گئے۔ ایہہ 23-24 گھر نیں، ایہہ 23-24 کہانیاں نیں، ایہہ 23-24 جنازے نیں۔ ایہہ جیہڑے 23-24 لوک نیں، ایہہ دنیا دیاں بکھر جان والیاں داستاناں نیں، جنہاں دی دنیا ہی اجڑ جاندی ہے۔ ایہناں دے وچ معصوم بچے وی شامل نیں۔ 6 سالہ آباد، 5 سالہ طیب، 3 سالہ اسداللہ، 3 سالہ عبدالرحمن، 10 سالہ سویرا، 7 سالہ اسما، 3 سالہ عائشہ اور ہن تک جیہڑی رپورٹ آئی ہے اج دی، اوہدے وچ 3 سالہ ابراہیم۔ ادارے، سیاستدان، حکومتی ترجمان، اپوزیشن رہنما سارے جاندے نیں کہ کراچی دے وچ جیہڑا نا اوہ کھلے مین ہولز جیہڑے نیں اوہ صرف حادثہ نہیں ہیگا، ایہہ اک سلسلہ ہے، ایہہ ہن روایت بن چکی ہے۔ اک ایسا زخم ہے جیہڑا کدی بھردا ہی نہیں ہیگا، روز کوئی نہ کوئی تازہ اس زخم نوں کر دیندا ہے۔ کراچی دا ایہہ درد، اس شہر دا ایہہ زخم ہن محض سوشل میڈیا دے اتے تنقید یا پریس ریلیز نال نہیں بھرے گا۔ ایہہ اودوں بھرے گا جدوں ہر گلی، ہر علاقے دے وچ ذمہ دار مقامی نمائندہ اپنی ذمہ داری ادا کرے، جدوں ہر کھلا مین ہول بند ہوئے، جدوں ہر حادثے توں بعد نہیں، ہر حادثے توں پہلے کوئی نہ کوئی قدم چکیا جاوے۔ لیکن اج وی آپاں اکھاں بند کیتیاں ہوئیاں۔ تے فیر ایہہ شہر کل نوں کسے ہور دا بچہ لے جائے گا، کسے نوں کی پتہ؟ ایہہ حقیقت زور زور نال، چیخ چیخ نال کہندی ہے کہ اگر کراچی دے وچ مقامی حکومت دا مضبوط نظام موجود ہوندا اور اگر ہر یورپی کونسل دے وچ جیہڑا نا اوہ، جیہڑی یونین کونسل ہے، اوہدے وچ ہر گلی دے وچ، ہر محلے دے وچ کوئی فعال نمائندہ بیٹھا ہوندا، اگر کوئی اس سسٹم دی دیکھ بھال کردا، تے شاید، شاید ابراہیم اج زندہ ہوندا۔ کھلے مین ہول جیہڑے نیں، اوہ کوئی پیچیدہ مسئلہ نہیں ہیگا، کوئی ایڈا وڈا مسئلہ نہیں ہیگا ساڈے واسطے۔ اربوں روپے والے میگا پروجیکٹس دی گل وی نہیں ہیگا۔ ایہہ صرف اور صرف اک ڈھکن لانا ہے، اس ہول نوں اک کور نال بند کرنا ہے۔ ایہہ اک حفاظتی قدم ہے۔ لیکن ایتھے ڈھکن لانا وی اک سیاسی مسئلہ بنیا پیا۔ آخر وچ میرا ایہہ سوال ضرور ہے کہ کی آپاں اپنے بچیاں نوں اک محفوظ شہر وی دے سکدے ہاں؟ سوال ایہی ہے حکومت دے کولوں وی تے اپوزیشن دے کولوں وی تے اداریاں دے کولوں وی، بھئی آپاں ہن سارے جیہڑے دیکھن والے نیں یا جو وی تسی سندے پئے آ، ایہہ تہاڈے کولوں وی ہیگا کہ کدوں تک آپاں ایداں ہی بچیاں نوں کھلے مین ہولز دے حوالے کردے رہواں گے؟ کدوں تک نالے انساناں دی زندگی لیندے رہن گے؟ کدوں تک ہر واقعے توں بعد ذمہ داراں دے خلاف کارروائی ہوئے گی؟ ایہہ جملہ پتہ نہیں، ایہہ بس سندے ہی رہنا آپاں۔ کراچی اک عظیم شہر ہے، لیکن ایہدے زخم وی عظیم نیں۔ ہن وقت آ گیا اس چیز دا کہ ایہہ شہر اپنے زخماں دا مرہم خود بنے۔ ذمہ داری، منصوبہ بندی، نگرانی، احتساب، ایہہ سارا کچھ ہن صرف فائلاں وچ نہیں ہونا چاہیدا۔ ایہہ سارا کچھ ہن حقیقت چ وی نظر آنا چاہیدا ہے، کیونکہ اگر اج ابراہیم دی موت وی نا سانوں نہ جگا سکی، تے فیر شاید آپاں جاگنا ہی نہیں ہیگا۔ ایہہ واقعات جیہڑے نا، ایہہ رکنے چاہیدے ہے۔ ایہدا اصل ذمہ دار کون ہے، ایہدا تعین وی ہونا چاہیدا ہے۔ گل فیر اتھے اوہ آ جاندی ہے کہ ویسے تاں آپاں کلیم کردے ہاں کہ جی بڑا ترقی یافتہ ملک ہے ساڈا، بیسک نیڈز جیہڑیاں نا ساڈے کول پوریاں نہیں ہوندیاں۔ ہور تاں ہور اوہ چیز چھڈو، آٹا، چینی، دال تاں چھڈو، مطلب گٹر دے ڈھکن جیہڑے نیں نا، اوہ نہیں ساڈے کولوں پورے ہوندے۔ بھئی ایہدے وچ ایسی کیہڑی گدڑ سنگھی دی ضرورت ہے ایہناں لوکاں نوں، ایہناں سیاسی جماعتاں نوں، اپوزیشن نوں، ساریاں نوں کی ضرورت ہے؟ کی چاہیدا؟ ایسا کیہڑا فارمولا چاہیدا ایہناں نوں؟ ایتھے ایہہ گل وی درست ہے کہ ہاں، مندے ہاں اسی کہ اوہ ڈھکن لاندے آ، گٹر بناندے آ، لیکن ڈھکن لہہ جاندے نیں۔ چلو لہہ گئے، کسے دی جان توں ودھ کے تاں عزیز نہیں ہے۔ ایتھے تہانوں مطلب کوئی کچھ وی ہو جائے تے فوراً پتہ چلدا ہے کہ جناب ایتھے آہ کھڑاک ہو گیا ہے۔ تے اک جیہڑا ڈھکن ہے، اوہ 6-6 مہینے توں، سال توں، 2-2 سال توں نہیں تسی لاندے ہیگے۔ ایہدے وچ کیہڑی ایسی چیز چاہیدی اے، کیہڑا ویسا بجٹ چاہیدا اے ویسے؟ دوسری گل ایہہ کہ اگر میں ایہہ عوام توں اپیل کردی آں کہ اگر تہاڈے محلے دے وچ، تہاڈی گلی دے وچ جتھے بچے کھیڈدے نیں، جتھے بچے کھیڈن، چلو گڈیاں دا تاں مسئلہ کوئی نہیں، اک گلی دے وچ جتھے بچے کھیڈدے نیں نا، کم از کم اوہ اوتھے دے محلے داراں نوں چاہیدا اے کہ اپنی مدد آپ دے تحت وی کچھ کر لیا کرو۔ ہر چیز تسیں عوام تے ہی پانی ہوندی اے، سوری، حکومت تے پانی ہوندی اے۔ ہر چیز دا جیہڑا رخ اے نا، اوہ حکومت ول کرنا ہوندا اے۔ کدی اپنے آپ ول وی جھاک کے ویکھیا کرو۔ ایتھے صرف اور صرف نکا جیہا جیہڑا کھڈا اے نا، اوہدے چ گڈی وجدی رہوگی، اوہ نہیں کسے نے بھرنا۔ اگر سارے اپنی مدد آپ دے تحت کچھ پیسے اکٹھے کر کے اس ڈھکن نوں بند کر دین، تاں ابراہیم ورگے بچے بہت سارے بچ وی سکدے آ۔ کہ جداں اج کل ویسے ٹھنڈ وی چلدی پئی اے، ایہہ مثال زیادہ فٹ ہوندی اے اپنے گھراں دے وچ وی کہ اوہ کہندے نیں کہ جیہڑا بولے اوہی کنڈا کھولے۔ ایتھے کوئی وی انسان اپنی ذمہ داری جیہڑی اے نا، اوہ لینا نہیں چاہ رہیا۔ ایہہ ساری صورتحال تے گل بات کراں گے۔ میرے نال موجود نیں چوپال نیوز دے نمائندے ساجد رؤف صاحب۔ ساجد صاحب، ایہہ جیہڑی ساری گل بات تسیں وی سنی اے کہ اس سال جیہڑے نیں نا، اوہ کم از کم 23 افراد جیہڑے نیں بچیاں سمیت نالیاں وچ، کھلے ہالز دے وچ جیہڑے نا اوہ ڈگے نیں۔ ہلاکتاں دا ایہہ جیہڑا ایہہ سلسلہ اے، ایہہ رکدا کیوں نہیں پیا؟ ایہدی وجہ کی اے؟ دیکھیے، بالکل، کراچی کی اگر ہم آبادی کی بات کریں تو لگ بھگ 4 کروڑ کے قریب کراچی کی آبادی ہے اور مختلف ایجنسیز، مختلف ادارے یہاں پر جو ہے وہ جو کام کرتے ہیں۔ اگر تمام ادارے اپنے مکمل طور پر آن کریں اپنے آپ کو، اپنے اداروں کو شہریوں کے ساتھ آن کریں، تو کوئی وجہ نہیں ہے کہ اس طرح کے جو واقعات ہیں وہ رک نہ سکیں۔ لیکن بدقسمتی اس شہر کی کہ کوئی بھی محکمہ ہو، کوئی بھی ادارہ ہو، وہ اس شہر کو آن نہیں کرتا۔ یہی وجہ ہے کہ ہر چند روز کے بعد اس طرح کے واقعات پیش آتے ہیں کہ کوئی کمسن بچہ گٹر میں گر کر لاپتہ ہو گیا، کوئی کمسن بچہ جو ہے وہ کھلے مین ہول میں گر کر لاپتہ ہو گیا، تو کوئی بچہ جو ہے وہ سیوریج نالے میں گر کر لاپتہ ہو جاتا ہے۔ پھر اس کے کئی گھنٹوں کے بعد اس کا ریسکیو آپریشن چلتا ہے اور پھر اس کی جو ہے وہ لاش، ہم اس کی لاش نکلتے ہوئے کے مناظر جو ہے وہ دیکھتے ہیں۔ اگر ادارے اپنا کام کریں اور صحیح طریقے سے کام کریں اور لوگوں کے ساتھ ملیں، ان کی مشکلات دور کریں، تو کوئی شک نہیں ہے کہ اس طرح کے واقعات جو ہیں ان پر قابو پایا جا سکتا ہے۔ لیکن ہم نے یہ دیکھا ہے کہ جو شہر کے ادارے ہیں، جو بلدیات کے ادارے ہیں، جو لوگ ہیں، وہ ایک دوسرے سے، بلکہ ایک دوسرے سے سبقت لے جانے کی کوشش کرتے ہیں اور ایک دوسرے کے اوپر سیاست کرتے ہیں، ایک دوسرے کے اوپر ذمہ داری ڈالنے کی کوشش کرتے ہیں۔ یہی وجہ ہے کہ ان تمام واقعات کا جو خمیازہ ہے وہ کراچی کے شہریوں کو اٹھانا پڑتا ہے۔ جی۔ کراچی کے شہریاں نوں مطلب ایہہ چیز دا خمیازہ بھگتنا پیندا اے، لیکن ساجد، ہر انسان اپنا حق جیہڑا نا اوہ دائر کر دیندا اے کراچی دے اتے، لیکن اوہدے بارے چ سوچدا نہیں اے۔ جدوں حق دی گل آندی اے تے کہندا اے کہ جی کراچی میرا اے، کراچی ساڈا اے، کراچی ساڈا، لیکن کراچی نوں جدوں درست کرن دی گل بات آندی اے، اودوں ایہدے بارے چ کوئی گل نہیں کردا۔ تہانوں یاد ہوئے گا کہ جدوں ایہہ پنجویں چھیویں مہینے جیہڑا بارشاں دا سلسلہ شروع ہویا سی، اودوں وی کراچی دی بڑی بری صورتحال سی۔ پانی جیہڑا نا اوہدی نکاسی آب دا سلسلہ کوئی نہیں بن سکیا۔ مطلب کنا کو مشکل اے کراچی نوں انڈر کنٹرول لے کے آنا؟ دیکھیے، پہلے تو آپ کو میں سب سے پہلے ایک چیز بتاؤں کہ جب بھی شہر کے اندر کوئی، بدقسمتی کہیں اس شہر کی یا اس شہر کے رہنے والوں کی بدقسمتی کہیں، شہر میں کوئی بھی ایک ایسا ادارہ موجود نہیں ہے جو ریسکیو آپریشن کر سکے، جو ریسکیو کے دوران سرچ آپریشن مکمل کر سکے۔ تقریباً میں نے آپ کو بتایا کہ 4 کروڑ کی آبادی ہے، لیکن جب ہم دیکھتے ہیں کہ شہر میں کوئی بارش کے واقعات رونما ہو جاتے ہیں، بارش ہو جاتی ہے، پانی جمع ہو جاتا ہے، کوئی رہائشی عمارت جو ہے وہ منہدم ہو جاتی ہے، گر جاتی ہے، لوگ اس کے ملبے تلے دب جاتے ہیں، یا پھر کہیں آتش زدگی کا واقعہ پیش آ جاتا ہے۔ لیکن ایسے میں جب ہم اداروں کی بات کرتے ہیں کہ کوئی جانی نقصان کم سے کم ہو، اگر کوئی لوگ پھنسے ہوئے ہوں، کوئی ایسی ایکسپرٹ ادارہ موجود ہو جو لوگوں کی جانوں کو محفوظ بنا سکے۔ لیکن بدقسمتی ہے کہ ہم نہیں دیکھتے کہ یہاں پر جو ہے وہ لوگوں کی جانوں کو محفوظ بنانے کے لیے کوئی ایسا ایکسپرٹ ادارہ نہیں ہے کہ وہ لوگوں کی زندگیوں کو محفوظ بنا سکے۔ سیاست کی بات تو ہم سبھی کرتے ہیں، اپنا حق سبھی جتاتے ہیں کہ اس شہر پہ ہمارا حق ہے اور یہ ہے، لیکن جہاں پر کام کرنے کی ضرورت ہے، اس شہر کو ٹھیک کرنے کی ضرورت ہے، یہاں کی لائنوں کو ٹھیک کرنے کی ضرورت ہے، پانی کے جو گندے گٹر ہیں اس پر ڈھکنا لگانے کی بات ہے، تو وہ ٹھیک کرنے کی ضرورت ہے، اس پر کوئی نہیں آتا۔ لیکن سیاست لوگ سبھی سبھی کرتے ہیں، سب اس شہر کو اپنا مانتے ضرور ہیں، لیکن اس شہر کے لیے کوئی کام کرنے کے لیے تیار نہیں ہے۔ یہی وجہ ہے کہ یہاں پر جب بھی کوئی بڑا حادثہ رونما ہوتا ہے تو اس کے بعد میڈیا کی خبروں کی زینت بنتا ہے وہ واقعہ، لیکن پھر ہم نئے واقعے کا انتظار کرنا شروع کر دیتے ہیں۔ جب کوئی ایک واقعہ ہوتا ہے، اس کی انکوائری ہوتی ہے، کنڈکٹ ہوتی ہے، اس کی جو ذمہ داروں کا تعین کرنے کی بات ہوتی ہے، یہاں تک تو بات ٹھیک ہے، لیکن اس کے بعد پھر تمام معاملات جو ہے وہ پیچھے چلے جاتے ہیں اور پھر ہم نئے ایک واقعے کا جو ہے وہ انتظار کرتے ہیں۔ جی۔